شریعت نے سانو اے تعلیم دیتی ہے کہ جدوں مومنہ عورت مسلمان عورت اپنے جسم دی نمائش نہیں کرے گی اے جناب فٹنگ والے اور تنگ کپڑے نہیں پہنے گی بلکہ با پردہ ہو کے اپنے گھروں باہر نکلے گی کسے ضرورت دے تحت نکلنا پہ جائے تے با پردہ ہو کے نکلے گی اور مومن مرد بھی اپنی نظران دی حفاظت کرن گے تے اللہ رب العالمین انہوں گناہ دا موقع ہی نہیں دے گا معاشرے دے اندر امن قائم ہو جائے گا میرے محترم بھائیو پھر ایسا امن ہوئے گا جویں نبی علیہ السلام نے فرمایا کہ ایک وقت آئے گا کہ ہیرا شہر چوں ایک عورت تن تنہا بیت اللہ دا طواف کرن واسطے نکلے گی حج عمرے واسطے نکلے گی انہوں رستے دے اندر سوائے اللہ دے کسے دا ڈر تے خوف نہیں ہوئے گا اللہ اکبر کبیرہ ایک کدوں ممکن ہے جدوں خواتین اسلام او بھی با پردہ ہو جان او بھی اپنے جسم دی نمائش نہ کرن او بھی جناب نیم اریاں ہو کے بازار دے اندر نہ نکلن اور مومن مرد اے بھی اپنی نگاہاں دی حفاظت کرن اللہ اکبر کبیرہ میرے محترم بھائیو اللہ دا قرآن ہے اللہ دا قرآن اللہ فرماندے نے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ادنی قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون پھر شریعت نے ساڑھی ایک اور طرح بھی رہنمائی فرمائی ہے نبی علیہ السلام فرماندے نے صنفانی من امتی من اہل النار آقا فرماندے نے میری امت دیاں دو قسمہ ایسیاں نے میری امت دے دو قسم دے گروہ ایسے نے جنہوں اللہ جہنم دا ایندھن بنا دے گا صنفانی من امتی من اہل النار آقا فرماندے نے اہل جہنم دیاں دو قسمہ ایسیاں نے جنہوں اللہ جنت دی خوشبو بھی نہیں میسر کرے گا اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے اونا چو سب تو پہلی قسم اونا عورتاں دیئے کہ جو جسم تے ایسا تنگ لباس پہنن گیاں ایسا لباس پہنن گیاں کہ جدے چو اونا دے حسن دی نمائش ہوئے گی اونا دا جسم نظر آئے گا فرمایا کہ اے خود مردان دی طرف مائل ہون والیاں اور مرد انہ دی طرف مائل ہون والے ہون گے اللہ اکبر کبیرہ اور آقا فرماندے نے کہ انہاں نے اپنے سر دی چوٹیاں تے فیشن رکھیا ہوئے گا میرے محترم بھائیو نبی علیہ السلام فرماندے نے کہ ایسی عورتاں جنت جانا تے دور دی گل اللہ انہاں نو جنت دی خوشبو تک بھی میسر نہیں کرے گا